دوستو، ایہہ ہے ڈیرہ جادو والا، تحصیل ساہیوال، ضلع سرگودھا۔ چشتی برادری دے ڈیرہ جات وچوں ہک ایہہ ڈیرہ ہے۔ اچیاں لمیاں کھجوراں دے درختاں وچ اس ڈیرے دی عمارت تقریباً 70-80 سال پرانی ہے اور ایہہ بڑے سادہ لوگ حالاں تائیں اپنی پرانی روایت نال زندہ ہن۔ تسی اگر ویکھسو تے اندر انہاں کوٹھیاں دے وچ او پرانیاں چیزاں حالاں تک زیر استعمال ہن۔ دو بھرا آصف تے سکندر جناب اس ڈیرے نوں آباد رکھیا ہویا ہے۔ تے میں اپڑیا ہاں تے اتنے تائیں سکندر ہی اپڑ آیا۔ چاہ تیار پئی ہوندی ہے، ہر شے اتھے موجود ہے، کھجیاں دے پتر ہن، بالن ہن، تے جناب اگ وی بل گئی، تازہ دودھ، چینی پتی موجود ہے تے سکندر نوں چاہ بناون دا تجربہ وی ہے۔ تے چاہ ہو گئی ہے تیار جناب، اور ایہہ جناب ہن چاہ پنی جا رہی ہے۔ تے سکندر آکھیا، یار انج کیوں ہے کہ تسی چاہ پیتے بغیر ونجو؟ دوستو، ایہہ چھوٹا جیہا ولاگ تہانوں کیسا لگا؟